محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. أما بعد فإن خير الحديث كتاب الله وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار. قالوا سبحانك لا علم لنا إلا ما علمتنا إنك أنت العليم الحكيم. رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقهوا قولي. رب زدني علما اللهم رب زدني علما. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إنما يريد الله ليذهب عنكم الرجس أهل البيت ويطهركم تطهيرا. اس بات پر گواہ رب اور رسول ہیں، ایمان کی ہے دلیل محبت حسین کی رضی اللہ تعالی. اس بات پر گواہ رب اور رسول ہیں، ایمان کی دلیل محبت حسین کی. قرآن کے برق کی طرح ہے بے مثال صورت حسین کی، ہو کے سیرت حسین کی. اس شان فکر پر توجہ نچھاور ہے، تخت و تاج ہے آج تک دلوں پہ حکومت حسین کی. شاعر بھی کیا کہے، کوئی باز بھی کیا بتائے، دوشیں بنی سے پوچھئے عظمت حسین کی. ایمان اور یقین کی دولت کے باوجود ہر دور میں رہی ہے ضرورت حسین کی رضی اللہ تعالی. اللہ تعالی دی حمد و ثنا
حمدہ ثناء کبریائی بڑائی تعریفات اللہ وحدہ لا شریک دی ذات واسطے ہے۔ بے شمار بے حد و حساب لا تعداد درود و سلام آمینہ دے لال پیغمبر بے مثال حسنین دے نانا جان امام اعظم مرشد اعظم امام دین جناب محمد کریم صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات اقدس دے حضرات، اسلامی لحاظ نال محرم دا سال دا پہلا مہینہ اور محرم الحرام اس مہینے دا دوسرا خطبہ جمعۃ المبارک ہے۔ نواں سال، نواں مہینہ اور دوسرا خطبہ جمعۃ المبارک سن 61 ہجری 10 محرم، ایک سانحہ واقعہ، بڑا مشہور و معروف واقعہ، سانحہ شہادت امام حسین رضی اللہ تعالی عنہ دے حوالے نال، چونکہ واقعہ محرم اندر پیش آیا ہے، اس واسطے محرم نو اس حوالے نال مشہوری پذیرائی شہرت کچھ زیادہ حاصل ہوئی ہے۔ تو حضرات، اس تاریخی اسلامی نقطہ نظر نال میں انشاءاللہ نبی پاک صلی اللہ علیہ وسلم دے محبوب ترین نواسے، آپ دے صحابی، پیارے آقا علیہ السلام دے دل دا چین اور سرور سیدنا امام حسین رضی اللہ تعالی عنہ دی عظمت شان اور شہادت دے حوالے نال کوئی چند گزارشات کرنا چاہنا۔ دل جمی نال، پیار محبت نال، ذوق شوق نال تشریف رکھو۔ اللہ میری تو صاحباب سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر مقبول و منظور فرمائے۔ صحابہ و اہل بیت دا ادب و احترام ایمان دا حصہ ہے، ایمان دا معیار ہے۔ حضرات، صحابہ دا احترام بھی ضروری ہے، اہل بیت دا ادب و احترام بھی ضروری ہے۔ اللہ پاک نے ان لوگاں دے ایمان نو ساڈے واسطے معیار بنایا ہے۔ فَإِنْ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدِ اهْتَدَوْا، انج ایمان لے آؤ جویں نبی پاک دے صحابہ ایمان لے آئے نے۔ تو اہل بیت نبی پاک دے صحابہ بھی نے، آپ دا خونی رشتہ بھی انہاں نال، اہل بیت دا ساڈے تے تھوڑا تے ڈبل حق بندا ہے کہ انہاں دا ادب و احترام کیتا جائے۔ حضرات، صحابہ دا احترام بھی ایمان دا حصہ ہے۔ اہل بیت دا بالاولا احترام، عزت، توقیر، یہ ساڈے ایمان دا حصہ، انہاں دا دوہرا حق بندا ہے۔ کیوں؟ ایک نبی پاک دے خونی رشتہ دار نے، پھر نبی پاک دے صحابی بھی نے۔ حضرات، اسے لئی اہل بیت دا ڈبل حق بندا ہے کہ اسی انہاں دی عزت کریے، توقیر کریے، انہاں دا ادب و احترام کریے۔ اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے بار بار اہل بیت کے متعلق وصیت فرمائی ہے۔ آقا فرماندے نے، صحابیو، میں تانوں اپنے اہل بیت کے متعلق حسن سلوک دی تلقین کر رہے ہیں، دعوت دے رہے ہیں، پیغام دے رہے ہیں کہ میرے اہل بیت نال حسن سلوک کرنا۔ نبی پاک فرماندے نے، اتنی دیر تک وہ بندہ صاحب ایمان نہیں ہو سکتا جیڑا بندہ اللہ پاک اور میری محبت، اللہ پاک دا ادب و احترام رکھدے ہوئے ہیں، میری محبت اور ادب و احترام رکھدے ہوئے ہیں، جیڑے میری عطرت نواسے اور اہل بیت دا احترام نہ کرے، جب تک میرے اہل بیت دا ادب و احترام انہاں دے دل اندر نہیں ہوئے گا،
اتنی دیر تک بندہ صاحب ایمان نہیں ہو سکتا۔ پیارے آقا علیہ السلام نے حجۃ الوداع دے موقع تے شاندار خطبہ ارشاد فرمایا صحابیو میں تواڈے اندر دو چیزاں چھوڑ کے جا رہے ہیں، ایک کتاب اللہ اے اللہ پاک دا قرآن ہے، دوسرے نمبر تے نبی پاک قرآن تو مراد قرآن پاک بھی اور نبی پاک دی حدیث بھی، کتاب اللہ تو مراد کیوں؟ قرآن بھی وہی، نبی پاک دی حدیث بھی وہی ہے۔ قرآن پاک اور نبی پاک دی حدیث نو مضبوطی نال تھامے رکھو۔ نبی پاک فرماتے نے کدی بھی تسا صراط مستقیم تو ہٹ نہیں سکو گے۔ دوسرے نمبر تے فرمایا میرے اہل بیت دا احترام کرنا، عزت کرنا، توقیر کرنا۔ حضرات غور کرنا، میں عرض کر رہا ہوں صحابہ دا احترام بھی ضروری ہے اہل بیت دے حوالے نال، چونکہ پھر اہل بیت صرف کلے اہل بیت دا میں تذکرہ نہیں کرنا چاہتا، میں اہل بیت دے شہزادیاں دا تذکرہ کرنا چاہنا۔ اہل بیت دے شہزادے، جنتی نواب، جنتی سرداراں دے، جنتی نوجواناں دے سرداراں دا تذکرہ کرنا چاہنا۔ حضرات صحابی رسول حسین پاک دا تذکرہ صرف صحابی نہیں، آپ دے پیارے محبوب ترین نواسے دا تذکرہ کرنا چاہنا۔ آؤ ذرا غور فرماؤ، قرآن پتہ کی آمد ہے اہل بیت نو رب نے پاک کر دیتا ہے۔ اہل بیت کون نے؟ اولاد علی رضی اللہ تعالیٰ عنہ، اولاد عقیل رضی اللہ تعالیٰ عنہ، اولاد جعفر رضی اللہ تعالیٰ عنہ، اولاد عباس رضی اللہ تعالیٰ عنہ۔ اور نبی اینج سمجھو نبی پاک نے جنہ دے متعلق فرمایا ہوئے جنہ صدقہ لینا اور کھانا جنہ تے حرام قرار دیتا ہے وہ آپ دے اہل بیت نے، اور اہل بیت نو اللہ پاک نے پاک تے صاف کر دیتا ہے، انہاں نو اچیاں کر دیتا ہے، فسق و فجور نو انہاں تو دور کر دیتا ہے۔ قرآن پتہ کی آمد ہے فرمایا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ اللہ پاک نے اہل بیت وچوں برائیاں نو دور کر کے، فسق و فجور نو دور کر کے انہاں نو پاک تے صاف کر دیتا ہے۔ اہل بیت اندر نبی پاک دیاں بیویاں بل اولا شامل نے، ازواج مطہرات، نبی پاک دیاں بیٹیاں دی اولاد۔ قرآن اندر انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا۔ اور اہل بیت دی محبت اندر آمینہ دلال صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہے، بڑی کمال درجے دی روایت جے آقا ذرا بات سمجھن والی ہے۔ آقا فرماندے نے لوگوں مینوں قسم ہے اللہ پاک دی، نبی پاک فرماندے نے مینوں قسم ہے رب ذوالجلال دی جن دے قبضہ قدرت اندر میں محمد کی جان ہے صلی اللہ علیہ وسلم، جڑا بندہ اہل بیت نال بغض تے عداوت دشمنی رکھدا ہے، نبی پاک فرماندے نے اے بندہ ضرور جہنم دا پالن بنے گا، اینو جہنم دا الٹا کر کے پالن بنایا جائے گا جیڑا اہل بیت نال نفرت کرے۔ اور دوسری روایت آقا فرماندے نے جیڑا بندہ بیت اللہ دے اندر نمازاں پڑھے اور بیت اللہ دے اندر روزے رکھے، مقام ابراہیم تے نمازاں پڑھنے والا، بیت اللہ دے اندر روزے رکھن والا، جگاں دے پیر فرماندے نے آخری ویلے اے دے دل اندر اہل بیت دی نفرت آ گئی ہے، اہل بیت دی نفرت تے بغض آ گیا ہے۔ خدا دی قسم بیت اللہ دے اندر رکھے روزے بیکار، بڑیاں نمازاں بیکار نے، اے جدا بندہ مو جہنم دا پالن بنا دیتا جائے گا۔ کیڑا بد نصیب جن دے دل اندر اہل بیت دی معمولی جی بغض عداوت نفرت آ گئی۔ حضرات و آدمی
جہنم دا بالن بن جائے گا. تسی کہو گے کیا ایسے لوگ بھی؟ ہاں ایسے لوگ بد نصیب ہیں نے، انہاں نو ناس بھی کیا جاندہ ہے جنہاں نے شروع تو اہل بیت نال عداوت رکھی، بغض رکھیا. ہن بھی سیدنا حسین پاک تے اعتراض، حسن پاک تے اعتراض، دیگر اہل بیت تے اعتراض کرنے والے ناس بھی نے. خدا دی قسم جڑے صحابہ کرام تے تبرہ کرن، برا بھلا کہن، او رافضی تے خارجی اے بھی جہنمی، ناس بھی جہنمی. اور میاں انہاں لوگاں دے معیار نو پرکھن واسطے قرآن و سنت ہے، ترازو قرآن و حدیث دا لگا لو. صحابہ دی عظمت، اہل بیت دا مقام انشاءاللہ سمجھ آ جائے گا. میں بات عرض کر رہا جویں اہل بیت دا احترام ضروری ہے، صحابہ دا بھی احترام ضروری ہے، اور اہل بیت دا تورا حق بنتا ہے کہ اسی انہاں دا ادب و احترام کریے. آؤ دے دو تین جملے محبت نال پھر میں بات اگے دوہرا. میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا. سارے نبی پاک دے صحابہ رضی اللہ عنہم اجمعین، انہاں سارے تے اللہ پاک راضی ہے، اہل بیت تے اللہ پاک راضی ہے. میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا. میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی صلی اللہ علیہ وسلم. میرے دل وچ محبت ہے محمد دے گھرانے دی. کراں میں ساری عمر نوکری اس آشیانے دی. علی حسنین تے زہرا، علی حسنین تے زہرا، اے ورثہ اہل ایمان دا، اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا. صحابہ جان تو پیارے، امام المومنین سارے. صحابہ جان تو پیارے، امام المومنین سارے. جنا اولاد تن من تیر سب دین تمہارے. انہاں دے پیرن دی مٹی، صحابہ دے پیرن دی مٹی، سرما میری اکھیاں دا. میں نوکر، میں اہل بیت دا نوکر، میں نوکر ہاں صحابہ دا. اے جنتی لوگ نے سارے، عقیدہ ہر مسلمان دا. انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا. سیدنا حسن رضی اللہ تعالی عنہ 3 ہجری اندر پیدا ہوئے نے. جناب حسین رضی اللہ تعالی عنہ 4 ہجری اندر پیدا ہوئے نے. غور فرمانا رضی اللہ تعالی عنہما نبی پاک نو دونوں نواسیاں نال محبت ہے، اور یہ بہت بڑا اعزاز ہے کہ حضرت علی پاک نے اپنے بڑے بیٹے دا نام جعفر بھرا والا رکھیا، دوجے بیٹے دا نام حرب رکھیا. امام کائنات فرماندے نے علی مینوں اللہ پاک دا آرڈر ہے، میں تیرے دونوں بیٹیاں دا نام چینج کر دیتا. بڑے بیٹے دا نام حسن رکھ دیتا ہے، دوجے بیٹے دا نام حسین رکھ دیتا ہے رضی اللہ تعالی عنہما. 7واں دن ہویا نبی پاک نے 2 مینڈے دونوں بچیاں دے عقیقے کیتے نے. یہ اعزاز والی بات ہے. نام بھی خود رکھیا، عقیقے بھی نبی پاک نے کیتے نے. اور میرے آقا انتہا درجے دی محبت کریا کر دے. انہاں نو
سونگیا کرتے لوگ گلاب نو سونگتے نے کلیاں تے پھلاں نو سونگتے نے امام کائنات حسن و حسین نو سونگیا کرتے فرماندے لوگو انہاں چوں مینوں جنت دی خوشبو آ رہی ہے سبحان اللہ میرے آقا پیٹ تے بوسے لیا کرتے گردن تے بوسے لیا کرتے ہونٹاں تے رخساراں تے بوسے لیا کرتے آؤ ذرا غور فرماؤ میں عرض کرنا چاہنا یعلا بن مرہ رضی اللہ تعالیٰ عنہ حدیث دے راوی نے آمینہ دے لال جناب محمد گونج ختم کر دو زور بڑا لگ رہا ہے پتہ نہیں کی گل سیدنا حسین رضی اللہ تعالیٰ عنہ چھوٹی جی عمر گلی دے اندر کھیل دے پے نے یہ گلی دے اندر کھیل دے پے صحابہ کرام چند ساتھی نبی پاک دے نال ترتے آ رہے نے تے میرے پاک پیغمبر گلی اندر بہ گئے حسین پاک رضی اللہ تعالیٰ عنہ نانے پاک نو بھیگ کے اچھلنا شروع کر دیتا خوشی اندر اچھلن لگ پے نبی پاک گلی اندر بازار اندر بہ گئے حسین خوشی خوشی اپنے نانے پاک دے کول آئے گلے چمڑ گئے تے میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم نے نبی پاک نے ایک ہاتھ حسین دی تھوڑی تے رکھے ہے دوجا ہاتھ گدی تے رکھے ہے جگاں دے پیر نے اپنے ہونٹ حسین پاک دے ہونٹاں تے رکھ کے بوسے لینے شروع کر دیتے نے نبی پاک بوسے لے رہے نے حسین پاک دے ہونٹاں تے ہونٹ رکھے نے تے میرے آقا فرمان دے نے حسین منی وانا من الحسین حسین میرے وچوں میں حسین وچوں حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں وا حسین وچوں میرے چوں حسین نبی پاک فرماندے نے حسین میری اکھیاں دی ٹھنڈ نال چین میں وا حسین وچوں میرے چوں حسین اللہ دی سو اے میرے نبی دا کہنے ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو ویڑے وچ نانے نال کھیڑ دا حسین رضی اللہ تعالیٰ نو میرے مرشد پاک نے حسین دی تھوڑی تے ہاتھ رکھیا بوسے لئی جاندے آقا فرماندے نے حسین منی وانا من الحسین اور نالی نبی پاک فرماندے نے صحابیو مینو حسین نال پیارے جیڑا بندہ حسین نال پیار کرے گا اللہ پاک اس بندے نو اپنا محبوب بندہ بنا لین گے رب اپنا پیارا بنا لین گے اور اے نوازا نوازیاں جو بہترین نوازا رضی اللہ تعالیٰ عنہ میں عرض کرنا چاہنا اور دوسری روایت الفاظ نے آقا فرمان دینے میرے اللہ میں حسن و حسین نال پیار کرنا تو یہ نہ بچیاں نال محبت فرما تے یا اللہ جیڑا بندہ حسن و حسین دا عدب کرے عزت کرے توقیر کرے حسن و حسین دی محبت انہاں محبت کرے یا اللہ تو انہاں محبت فرما اے نبی پاک دیاں دعاواں نے حضرات اللہ پاک دا قرب اللہ پاک دی محبت چاہندے ہو حسنین کریمین دی عزت توقیر انہاں محبت کرنی پے گی اور نبی پاک دی سنت بھی یہی ہے قرآن اندر لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنہ لمن کان یرجو اللہ والیوم الآخر وذکر اللہ کثیرا قرآن اندر آمینہ دلال دی زندگی ساڑھے واسطے بہترین نمونہ دے لوگاں واسطے بہترین نمونہ تے اس زندگی اندر نبی پاک نے حسن و حسین نال بڑیاں محبتاں فرمائیاں حسنین کریمین نال پیار حضرات نبی پاک دا طریقہ تے نبی پاک دی سنت بعض محدثین نے اسے آیت دے تحت حسن و حسین دی شان اندر حدیثاں نقل کی دیاں اور
میاں جگاں دے پیر جب تک زندہ رہے حسنین کریمین نال پیار کردے رہے. امت نو چاہیے نبی پاک دی سنت عمل کردے حسنین کریمین نال محبت کرن, احترام تے عزت تو گیر کرن تاکہ آخرت نو کامیابی مل سکے. آؤ حضرات, اللہ کرے دلان دے اندر پیار پیدا ہو جائے, اہل بیت دی محبت پیدا ہو جائے. میں حسن و حسین دی عظمت اندر ایک بڑی پیاری حدیث سنان لگا. یہ ترمذی دی روایت ہے. حضرت بریدہ رضی اللہ تعالیٰ عنہ راوی نے ایک دن میرے پاک پیغمبر جمعہ پڑھا رہے ہیں, خطبہ ارشاد فرما رہے ہیں. ادھر میری طرف ایک ذرا گوڈے چھڑ دیو, ہوشیار ہو کے جاگ کے بہو. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم جمعہ پڑھا رہے, خطبہ دے رہے ہیں. تو خطبہ دیندیاں میرے پاک پیغمبر علیہ السلام بار بیندے نے دروازے دی طرف نظر گئی. سرخ رنگ دے کپڑے پائے نے حسن و حسین رضی اللہ تعالی عنہما دونوں بھائی مسجد اندر داخل ہو رہے ہیں. سیدہ فاطمہ نے انہاں دونوں بیٹیاں نو نہلایا, سونے لال رنگ دے سرخ رنگ دے کپڑے پہنائے. فرمایا بیٹیو جاؤ نانے پاک پیچھے جمعہ پڑھ کے آؤ. دونوں بچے جمعہ پڑھنا ہے. انج مسجد نبی اندر داخل ہوئے. سیدنا حسن پاک نو ٹھڈا لگا زمین تے گر گئے, پاؤں نو ٹھڈا لگا زمین تے گر گئے. چھوٹے ویر حسن حسین رضی اللہ تعالی عنہ نے حسن کو پکڑے ہیں تے کھڑا کر لیا. چند قدم چکے, حسین پاک زمین تے گر گئے. کدے حسن ڈگ دے کدے حسین ڈگ دائے. اے منظر آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم خطبہ دیندے منبر تے بیندے پہنے. میرے آقا کو نہیں رہا گیا. نبی پاک دی محبت بیکھو, آقا دا پیار بیکھو. امام کائنات بے چین ہو گئے. خدا دی قسم سمندری والے ہو, نبی پاک نے خطبہ بند کر دیتا, جمعہ بند کر دیتا. آپ منبر تو نیچے اترے, صفا چیر دیا بار میرے آقا جا رہے. صحابہ بیندے نے کی بن گیا. نبی پاک نے کسے صحابی نو نہیں کیا بار جاؤ انہاں بچیاں نو چک لو. نانا میرے آقا خود منبر تو نیچے اترے, انہاں بچیاں نو چکیا جتھے گرے پہنے. میرے آقا کول جا کے بہ گئے, حسن و حسین نو چکیا کھڑا کیتا, کپڑے جھاڑے, منہ متھا چمیا, بوسے لے سینے لایا. پھر دوبارہ منبر تے آ کے نبی پاک نے جمعہ پڑھانا شروع کر دیتا ہے. میرے آقا نے انہاں بچیاں دی محبت اندر خطبہ بند کر دیتا. یہ کوئی معمولی بات ہے, یہ بہت بڑے اعزاز دی بات ہے. حسن و حسین زمین تے ڈگے پے, آمینہ دے لال انہاں دا ڈگنا گوارا نہیں. حضور نے خطبہ بند کر کے انہاں بچیاں نو چکیا, پھر منبر تے آئے, جمعہ پڑھانا شروع کر دیتا. سمندری والیوں میں تو انہوں پوچھنا چاہنا, سوال کرنا چاہنا, اور جس نانے پاک نو حسنین دا ڈگنا گوارا نہیں, جس نانے پاک نو حسین پاک دا زمین تے ڈگنا گوارا نہیں, اسے حسین نو کربلا دے میدان اندر پیاسا رکھ کے بے دردی نال شہید کر دیتا جائے. اسے حسین دے پیٹ اندر نیزہ مار کے پار کر دیتا جائے. اسے حسین دی گردن علیحدہ تے جسم علیحدہ کر دیتا جائے. میں بول کے دسو نانا کیویں برداشت کرے گا؟ اور جس نانے نو حسین دا ڈگنا برداشت نہیں, خدا دی قسم نانا پاک حسین دا کٹنا کیویں برداشت کرے گا؟ جے گل سمجھ نہیں آئی تے اور حدیث سن لو. حضرت ابو ہریرہ سب کو رضی اللہ تعالیٰ عنہ اے مداح اہل بیت نے, اہل بیت دی محبت اندر بالخصوص حسنین کریمین دی محبت اندر حدیثاں بیان کرتے رہندے. ہر ویلے حسن و حسین دا تذکرہ. ایک دن مروان نہ ملاقات ہوئی. مروان آندا ابو ہریرہ
جدوں بھی تیرے نال ملاقات ہوئی ہے حسنین کریمین دا تذکرہ کرتا رہنا ہے. گل کی ہے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم دا صحابی 5374 حدیثاں دا راوی امام المحدثین حضرت ابو ہریرہ گل سن کے رون لگ پے ساروں قطار آنسو جاری نے فرماتے نے مروان اے مروان میں کیوں نہ حسنین کریمین دا تذکرہ کرا ذرا سن لے ایتھے میں تینوں نبی پاک دی حدیث سناوا. حضرت ابو ہریرہ نالے رو رہے نے نالے حسن و حسین کی محبت اندر ایک بڑی پیاری حدیث سنائی. بیان کرتے ہیں کہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم ایک دن سفر تے جا رہے کہ میرے پاک پیغمبر دا گزر ہویا. صحابہ کرام نال نے حسن و حسین دے رون دی آواز آئی. آکھو رضی اللہ بولو رضی اللہ تعالیٰ نو. حسنین کریمین دے رون دی آواز آئی تے میرے پاک پیغمبر فرماندے نے بیٹی فاطمہ گل کی ہے حسنین کریمین کیوں روندے پے نے. بیٹی بول کے آندی ابو جی کئی دن ہو گئے علی پاک دی مزدوری نے لگی کھان واسطے کچھ نہیں ملیا پین واسطے پانی نہیں کھان واسطے کھانا نہیں. اس واسطے جنتی شہزادے رو رہے نے بھوک نال تڑپ رہے نے. خدا دی قسم لوگو میرے مرشد نے بچیاں دا رونا بھوک دی وجہ نال بلکنا دیکھیا. آمینہ دے لال نو اے گل برداشت نہیں. اولاد دے دکھ ماں باپ نو وقت تو پہلا بڑیاں کر دیں دے. پچھلے دنوں حضرات ایک بندہ سیالکوٹ دے علاقے دعویٰ گیا غربت دا ستایا بندہ مزدوری نہیں لگ دی محنتاں کردہ کہ تو کوئی پیہا دے لاہتے نہیں آیا. مقروف بندہ غربت نے ستا لیا ہے کئی دنوں کے کرے کھانوں کچھ نہیں. میاں بیوی نے فیصلہ کر لیا 3 یا 4 بچے نے بچیاں نال نہر دے کنارے لے گئے. اللہ میری توبہ غربت دے ستائے بچے بھوکنا بلک دے پہنے. ماں باپ نے دونوں ماں امی تی ابو نے پہلے بچیاں نو سینے لایا انہاں نو چمیا کٹ کٹ کے محبتاں کی دیاں. اون دے بعد بچیاں سمیت نہر اندر چھلانگ لگا دیتی. کیوں غربت دے ستائے کئی دن چلی اندر آگ نہیں بل دی. یہ دکھ بڑا عجیب دکھ ہے. اللہ پاک ایسی غربت دا دکھاں کو محفوظ کرے آمین کہہ دے. حضرات پچھلیاں سردیاں دا واقعہ ایک باپ مزدوری کرن جاندہ ہے تے مزدوری نہیں لگ دی پئی. جدو شام نو کرے ہوندہ ہے بچیاں دے نے ابو جی سردیاں آ گئیاں نے کوئی سردیاں دا لباس کپڑیاں دے جوڑے کوئی چادر سویٹر. حضرات باپ آندہ صبح اگلا دن ہوندہ پھر صبح اگلا دن ہوندہ پھر صبح کہ تو کوئی پہے ہتھے نہیں آ رہے. بالآخر ایک دن باپ نے فیصلہ کر لیا میں خود کشی کرا. کیوں بچے گرم سردیاں دے کپڑے منگ دینے میں نو ہونا شرم آندی ہے بچیاں نو کی جواب دے. اولاداں دے دکھ بھی بڑے عجیب ہوندے نے. دعا کرو اللہ پریشانیاں تو بچائے آمین کہہ دے. اللہ پاک دکھاں تو بچائے. میں عرض کرنا چاہنا حضرات اولاد نال پیار والا کنوں نہیں ہوندا. میرے تیرے مرشد پاک جناب محمد صلی اللہ علیہ وسلم گلی اندر بازار اندر بیٹھ جاندے میں پتہ لگیا بچے پیاسے. ذرا سوچو نبی پاک جنہاں نو چومدے ہونگے بوسے لیندے ہونگے جدو بچے رو رہے نے آئینہ بچیاں دا رونا میرے آقا دے دل تے کیا گزر دی ہوئے گی. حضور فرماندے نے صحابیو جاؤ پانی تلاش کرو. پانی تلاش کیتا گیا بوند نہیں ملی. سونیوں پانی میسر نہیں آیا تے میرے پاک پیغمبر ایتھے ہی بہ گئے. فرمایا بیٹی فاطمہ بڑا بیٹا حسن روندہ پیا اینو ذرا باہر کھل دے. حضرت ابو ہریرہ فرماندے نے سیدہ فاطمہ نے حسن بیٹے نو پکڑے تے باہر پکڑا دیتا باہر بھیج دیتا. آمینہ دے لال صلی اللہ علیہ وسلم نے روندے بچے حسن نو چپ کرایا ان دے بوسے لے آنسو صاف کر کے سینے لایا بچے نو چپ کران دی آئی.
خدا دی قسم لوگوں گل بڑی پیاری جے، امام کائنات نے اپنی زبان کٹی، اپنی زبان باہر کٹی، حسن پاک دے منہ اندر پا دیتی ہے۔ حسن پاک اپنے نانے دی زبان نو چوسی جاندا ہے، نانے دی زبان نو چوسی جاندا ہے، جویں بچے نبلاں پیندے نے، جویں بچے پھیٹر پیندے نے، نانے پاک دی زبان حسن پاک چوسی جاندا ہے۔ ہن زبان وچوں دودھ چلیا یا شہد دیاں نہراں چلیاں، اے میں نہیں جے جاندا، اللہ پاک بہتر جاندا ہے۔ ہاں اتنی گزارش کر دینا، او میاں زبان نال جیڑا لعاب دہن لگا ہے، خدا دی قسم ابو بکر دی ایڑی تے لگ جائے اللہ پاک شفاواں دے دیندے نے۔ اے لعاب دہن علی پاک دی ایڑی تے لگ جائے، علی پاک دیاں اکھاں تے لگ جائے، مولا علی دیاں اکھاں تے لگے، اللہ پاک شفاواں دے دین۔ اے لعاب دہن جیڑا ہے کوڑے کھو دے اندر سٹ دتا جائے، اللہ پاک کوڑے کھو نو مٹھیاں کر دیندا ہے۔ اے لعاب دہن اگر حضرات چاپر دی ہانڈی اندر پا دتا جائے، 1200-1400 فوجی کھانا کھان تے کھانا نہ مکے، اے لعاب ٹوٹیاں ہڈیاں تے لگ جائے، اللہ پاک ٹوٹیاں ہڈیاں جوڑ دیندے نے۔ اے لعاب دہن زبان نہ لگا اور قرآن پاک تے وحی نال حرکت کرن والی زبان، ان هو الا وحی یوحا، وحی نال حرکت کرن والی زبان نو حضرت حسن پاک چوسی جاندے، حسن پاک چوسی جاندے نے رضی اللہ تعالیٰ عنہ۔ بھوک ختم ہو گئی، پیاس ختم ہو گئی، آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا بیٹی فاطمہ حسن نو پکڑ لے، حسین نو باہر کھل دے۔ رضی اللہ تعالیٰ نو حسین باہر آئے نے، میرے پاک پیغمبر نے رون دے بچے حسین نو چپ کر آیا، منہ متھا چمے تے نبی پاک نے اسے طرح حسین پاک دے منہ اندر اپنی زبان مبارک نو پا دیتا۔ ان بیٹا حسین نانے دی زبان نو چوسی جاندا ہے، کدے حسن چوس دے کدے حسین چوس دے، دونوں بچے زبان چوس دے پے نے۔ اللہ پاک نے بھوکا ختم کر دیتیاں، پیاسا ختم کر دیتیاں۔ اور میں پوچھنا چاہنا مسجد اندر بیٹھے ہو دیان تاری نہ جواب دیو، اہل ایمان بیٹھے ہو، مسلمان بیٹھے ہو، ذرا بول کے جواب دے آجے۔ اور جس نانے پاک نو حسین دی بھوک برداشت نہیں، جس نانے پاک نو حسین دی پیاس برداشت نہیں، اسے حسین نو کربلا دے اندر پیاسا رکھ کے بے دردی نال شہید کر دیتا جائے۔ بول کے دسو نانا کیویں برداشت کرے گا؟ اور جس نانے نو حسین دا ٹکنا برداشت نہیں، جس نانے نو حسین دا پیاسا رہنا برداشت نہیں، اسے حسین دے بازو کٹ دیتے جائیں، گردن کٹ دیتی جائے، نیزے تے تیر تلوار نال جسم نو چھنی کر کے شہید کر دیتا جائے۔ بولو ذرا نانا کیویں برداشت کرے گا؟ خدا دی قسم نانے نو یہ گل برداشت نہیں۔ سنو ذرا بیان نال انہاں دونوں حدیثاں دا ترجمہ سن لو۔ حسنین نو نبی نے گودی وچ اٹھایا، پھر کہہ دیو ذرا بار والے پر آئی پڑی کو سبحان اللہ۔ حسنین نو نبی نے، حسنین نو نبی نے گودی وچ اٹھایا، منہ وچ دعا دے اپنا، منہ وچ انہاں دے اپنا، ہے لعاب دہن پایا۔ حسنین نو نبی نے سینے نال لایا۔ اور ترمذی والی روایت دا ترجمہ خدا دی قسم دل باغ باغ ہو جائے، ادھر میری طرف دیکھے آجے۔ حسنین دے آنے تے خطبہ بھی چھٹ گیا گا، حسنین دے آنے تے خطبہ بھی چھٹ گیا گا، دونا نواسیانو، دوہاں نواسیانو ہے سینے دے نال لایا۔
کھڑایا صلی اللہ علیہ وسلم حسن و حسین رضی اللہ تعالی عنہما دے متعلق نبی پاک دی حدیث دا ترجمہ آقا فرماندے نے حسنین جنت سردار نوجوان جگاں دے پیر فرماندے نے حسن و حسین یہ دونوں میرے نواسے جنتی نوجواناں دے سردار ہونگے رضی اللہ تعالی عنہما جنتی نوجواناں دے سردار انہاں دی امی فاطمہ انہاں دی اماں فاطمہ جنتی عورتاں دی سردار ہوئے گی ماں جنتی عورتاں دی سردار پتر جنتی جواناں دے سردار ترجمہ کیے سنیا دے حسنین جنت سردار نوجوان حسنین جنت سردار نوجوان امان عورتاں دی فاطمہ نے عورتاں دی شاہی دا تاج پایا حسنین نو نبی نے سینے نال لایا حسنین نو نبی نے سینے نال لایا اور نبی پاک فرماندے نے حسن و حسین میری حسن و حسین میری جنتیاں بہاراں امت نو اپنی آقا امت نو اپنی آقا نے ہے بتایا حسنین کریمین دی محبت اندر ایک اور کمال درجے دی روایت سنو عید دا دن میں ایک دن حسن و حسین اپنی امی فاطمہ نو کہن لگے نی اماں کپڑیاں دے جوڑے چاہی دن خوبصورت اج عید دا دن کوئی نواں لباس فرمایا بیٹی او نواں لباس دے کوئی نہیں میں تواڈے واسطے بندوبست نہیں کر سکی تواڈے ابا جان بندوبست نہیں کر سکے اوہی پھٹے پرانے کپڑے استعمال کر لو نویں کپڑے نہیں بیٹے آندے اماں نویں کپڑے چاہیے نے روایات اندر ہوندے اماں فاطمہ رضی اللہ تعالی عنہا نے وضو کر لیا ہے مصلی ڈالیا خدا دی قسم لوگوں گل سنیا جے ادھر مصلی ڈایا ہے وضو کر کے ادھر اللہ پاک نہ کال ملائی تھوڑی دیر گزری باہروں دروازہ کھٹکیا باہروں دروازہ کھٹکیا بڑے خوبصورت بڑیاں بہترین پوشاکاں باہر کوئی کپڑے دروازے دے دے کے گیا ہے سیدہ فاطمہ کو رضی اللہ تعالی عنہ نے مشلے دوٹھیاں نے دروازہ کھٹکیا حضرات دو فاتح کپڑے پکڑے انہاں نو کھولیا تے بڑے خوبصورت کپڑے اجے سیدہ فاطمہ بیندیاں پئیاں نے آمینہ دے لال تشریف لے آئے حضور تشریف لے آئے فرمایا بیٹی یہ گل کی ہے ساری گل سنائی ابو جی بچے رو رہے سن میں مصلی ڈا کے اللہ پاک کے دعا کی تھی باہروں دروازہ کھٹکے ہے میرے آقا نے کپڑے چکے فرمایا بیٹی ہے اے مدینے دے کپڑے نہیں لگ دے ان دے کپڑے مدینے اندر نہیں جے مل دے پھر میرے آقا کپڑے چیک کر رہے فرمایا بیٹی ہے ان دے کپڑے یمن اندر بھی نہیں مل دے بیٹی ہے اینج لگتا ہے جی میں اللہ پاک نے جنتی شہزادیاں نو جنت وچوں پوشاکاں بھیج دیتی انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا ایک اور روایت سن لو ایک دن میرے پاک پیغمبر حسنین کریمین نو کھڑاندے پہ دونوں بچے کھیل دیاں دونوں بچیاں نے کشتی شروع کر دیتی ہے آپس اندر کھلنا شروع کر دیتا حسنین کریمین حسن و حسین کشتی کری جاندے نے جگہ دے پیر جناب محمد صلی اللہ علیہ وسلم منظر بیندے نے اہل بیت نہ محبت رکھنے والوں حسین پاک دے دیوانے ہو پروانے ہو گل سنیا جائے انہیں ہی تواڈی بلیاں تے کھنڈ پہ جائے سینے اندر ٹھنڈ پہ جائے روایت بڑی کمال درجے دی ناسبیت مر جائے گی زمین بوس ہو جائے گی ناسبیت فوت ہو جائے گی حسن و حسین دی عظمت اندر بڑی کمال درجے دی روایت دے حسنین کریمین کشتی کر رہے نے
میرے آقا منظر بیندے نے کول امی عائشہ صدیقہ بیٹھیاں نے رضی اللہ تعالی عنہا میرے پاک پیغمبر بیندے نے فرمایا خذ یا حسن خذ یا حسن خذ یا حسن کی مانی آقا فرماندے نے بیٹے حسن ادھروں پکڑ انج کر کے پکڑ انج کر کے پھڑ میرے آقا حسن پاک دا نام لے کے مدد کری جاندے بیٹے حسن انج پھڑ خذ یا حسن امی عائشہ کو نہیں رہا گیا حسین پاک دی محبت اندر بول اٹھیاں وہ ظالموں بیریو امی عائشہ تے انگلیاں اٹھانے والوں دیکھو حسین پاک نال امی عائشہ دا کتنا پیار ہے امی عائشہ دے بابا ابو بکر دے انگلیاں اٹھانے والوں خدا دی قسم ابو بکر بھی حسنین نال پیار کر دے امی عائشہ بھی حسنین نال پیار کروالیاں امی عائشہ کو نہیں رہا گیا بول کے اندیاں نے سونے ہو حسن پاک دا نام لے جاندے ہو حسین پاک دا کیوں نہیں نام لیندے ذرا حسین پاک دا بھی تے نام لگو حسین پاک دی مدد کرو میرے آقا فرماندے نے عائشہ گھبران دی ضرورت نہیں خدا بھی قسم ہے سامنے میرے جبرائیل کھڑا ہے جبرائیل سامنے کھڑا ہے جبرائیل کہہ رہا سونے میں نو رب نے بھیجے آئے آقا فرماندے نے عائشہ میں اچھی اچھی بول بول کے کہیں جانا خذ یا حسن خذ یا حسن جبرائیل سامنے کھڑا ہے اچھی اچھی بول بول کے کہیں جاندہ ہے خذ یا حسین خذ یا حسین خذ یا حسین امام میں کائنات فرمان دے عائشہ اے جبرائیل بول بول کے کہیں جاندہ ہے خذ یا حسین نبی پاک کہندے ہونگے خذ یا حسن حسن ادھروں پھڑ سیدنا جبرائیل فرما رہے نے خذ یا حسین امام میں حسین جی تسا ادھروں پکڑو تسا بولو پاویں نہ بولو اے منظر بیٹھ کے زمین بھی کہندی ہوئے گی سبحان اللہ پھر میں نو کہنا پینا چین دیندے قرار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے ایک بری سبحان اللہ کہہ دیو شرح کی زبان دا شعر بڑی پیاری گل کرتا بڑی اخیر بات ہے آندہ چین دیندے قرار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے او کنن موٹے ہاتھ چیندہ او کنن موٹے ہاتھ چیندہ سو رب دی بوس دیندہ زبان چسا کے بھگو تار دیندے وینا حسین دا سینہ ٹھار دیندے ایک باری پھر کہہ دیو سبحان اللہ ناسبیت فوت ہو جائے حسن حسین دی عظمت اندر محبت اندر بڑے پیارے جملے ذرا کہو سبحان اللہ چین دیندے قرار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے او کنن موٹے ہاتھ چیندہ سو رب دی بوش دیندہ زبان چسا کے بھگو تار دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے ساڈا کیتا تے ایمان ساڈا کیتا تے ایمان کربل وچ حسین پڑھدا قرآن شمرے کو او بچھاڑ دیندے بینا حسین دا سینہ ٹھار دیندے حضرات کل اسالکم علیہ اجرا الا المودۃ فی القربى قرآن پتہ کی آندا ہے آمینہ دے لال جناب محمد
اہل بیت دی محبت اندر کمال درجے دی آیت دے گل سنیا جائے اللہ کرے گل ناسبیاں نو سمجھ آ جائے آمین کہہ دیو اللہ کرے ناسبیاں نو او لوگ جڑے حسن و حسین رضی اللہ تعالی عنہما دے نفرتاں دے عدالتاں کرنے والے ایسے لوگاں نو اللہ کرے گل سمجھ آ جائے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے سینے دے اللہ پاک نے قرآن نازل کر دیتا ہے اللہ فرماتے نے محبوب جی کلا اسالکم علیہ اجرن الا المودۃ فی القربى محبوب اعلان کر دیو اپنی زبان جو لوگو نبی پاک فرماتے نے میں تواڈے کول سوال نہیں کرتا پیا آقا فرماتے نے لوگو جڑی میں تانوں تبلیغ کیتی توحید سنائیے کلا اسالکم علیہ اجرن میں تواڈے کول دولت نہیں منگدا آقا فرماتے نے میں تانوں قرآن سنایا بدلے اندر پیسے نہیں منگدا میں تانوں توحید سکھلائی بدلے اندر پیسے نہیں منگدا جی سنیو کی چاہندے ہو آقا فرماتے نے کلا اسالکم علیہ اجرن لوگوں میں طائف اندر قرآن سنایا اینا طائف والے 3 میلہ تک نبی پاک نے مسلسل پتھر مارے آقا زخمی ہو کے بہ جاندے طائف والے کھڑا کر لیندے دھکا مار کے توڑ دے پھر پتھر مار دے آقا فرماندے نے وہ جڑے پتھر کھاتے نے میں توحید سنائی قرآن سنایا بدلے اندر میں عہدہ نہیں مانگدا زمین نہیں مانگدا کرسیاں نہیں مانگدا پیسے نہیں مانگدا جی سنو کلا اسالکم علیہ اجرن آقا فرماتے نے میں بیت اللہ دے اندر نماز پڑھ رہا اینا ظالمہ کند دیاں اجڑیاں چکیاں میرے سر تے رکھ دیتیاں بدلے اندر میں توحید دے قرآن سنایا تواڈے کول پیسے نہیں منگدا آقا فرماتے نے لوگو میں 23 سال قرآن سنایا 23 سال تانوں دعوت دیتی رب دا ہر پیغام پہنچایا میرے چچا امیر حمزہ نو شہید کر دیتا گیا ٹکڑے کر دیتے گئے بدلے اندر میں دولت نہیں جے منگدا آقا فرماندے نے میری بیٹی زینب دے پیٹ اندر نیزے مارے گئے بدلے اندر میں کرسیاں زمین جائیداد نہیں منگدا امام کائنات نے فرمایا مینوں مکیوں مجبور کر کے کٹ دیتا گیا میں پھر بھی تواڈے کول بدلہ نہیں منگدا ظلم اٹھائے پریشانیاں اٹھائیاں ہجرتاں کیتیاں شیب ابی طالب دی گھاٹی اندر 2.5-3 سال میں بدلہ نہیں منگدا 23 سال بعد کیتا دن رات تکلیفاں برداشت کر کے مسلسل رب دے پیغام تواڈے تک پہنچایا فرمایا زمین نہیں چاہیے عہدے نہیں چاہیے دولت نہیں چاہیے سنو کی چاہندے ہو آقا فرماتے ہیں پوری زندگی میں تواڈے کول کچھ نہیں منگیا ایک چیز دا سوال کرنا جی سنو کیڑی چیز خدا دی قسم سمندری والے ہو پوری زندگی میرے پیغمبر دی دیکھو نبی پاک نے امت کو کچھ نہیں منگیا سوائے ایک چیز دے سوہیوں کی چاہندے ہو فرمایا الا المودۃ فی القربى میں باز کی تو ہی سنائی مارا کھاتیاں بدلے اندر دولتاں دے مطالبے نہیں الا المودۃ فی القربى کوئی چیز جانا کہ میرے بعد خدا را میرے اہل بیت دا ادب کرے آجے اہل بیت دی توقیر کرے آجے اور سمندری دیوں کو نبی پاک نے امت کو کوئی مطالبے نہیں کیتے کچھ نہیں منگیا ایک کوئی چیز منگی ہے کہ میرے اہل بیت دا ادب کرنا میرے حسنین دی عزت کرنا میرے عزیز و اقارب دا حیا کرنا لیکن امت دیا لوگاں نبی پاک میں چیز بھی نہیں دیتا میرے مرشد پاک ایک دن تشریف فرما حضرت علی حدیث دے راوی نے رضی اللہ تعالیٰ نو فرات دے کنارے جاندے ہیں فرماندے نے ابو عبداللہ صبر کریں فرات دے کنارے ابو عبداللہ نے علی جی گل کی ہے اور علی پاک نے پوری گل سنائی فرماندے نے ایک دن دوپہر میں نبی پاک دے بول گیا حضور روئی جاندے آمینہ دلال سارو قطار رو رہے
میں پوچھیا سونے میرے ماپے قربان تانوں کنے روایا ہے تساں کیوں روندے ہو؟ میرے آقا فرماندے نے علی اے ہنے جبرائیل اٹھ کے گیا ہے، جبرائیل کہہ رہا سی سونے تہاڈی امت آئے کرو تہاڈے نواسے حسین نو نہ حق میدان کربلا دے اندر شہید کر دے۔ میرے پاک پیغمبر فرماندے نے علی مینوں جبرائیل بیٹے حسین رضی اللہ تعالی عنہ دی شہادت دی پیشین گوئی انہیں سنا کے گیا ہے تے نال جبریل آندا سی سونے جے اجازت دیو میں تانوں کربلا دی مٹی سونگاواں۔ میں کہا جی جبرائیل نے ہاتھ لمبا کیتا کربلا دی سرخ مٹی دی مٹھی بھری تے مینوں پکڑا دتی اس مٹی وچوں میرے حسین تے اندے ساتھیاں دے خون دی خوشبو آ رہی سی۔ آقا فرماندے نے مینوں حسین دی شہادت نے روحا دیتا ہے۔ حضرات میری طرف دیکھنا حسین شہید نے اے اللہ پاک نے نبی پاک نو بذریعہ وحی زندگی اندر بشیر گوئیاں سنا دیتیاں۔ سنو لوگو دھیان نال حسین پاک رضی اللہ تعالیٰ نو مکیوں تربے نے کوفے نو بار بار خط آئے 12,000 خط آئے لوگ آندے نے حسین جی دین دا کام کرنا ہے تیرے نانے دا دین بگڑتا جا رہا تشریف لے آؤ۔ بار بار خط آئے لوگ اپنا نام پتہ لکھ رہے ہیں 12,000 خط آئے۔ حضرت حسین رضی اللہ تعالیٰ نو مرد بیبیاں بچے ملا کے 88 افراد دا قافلہ یہ تر پہ مکیوں تر پہ مسلسل ترتے ہیں 1400 تقریباً 70 کلومیٹر بند ہے 1470 کلومیٹر کربلا دا میدان 22 یا 23 دن مسلسل سفر طے کرتے ہیں۔ کربلا دے میدان اندر پہنچے اجے کربلا دے قریب ہی نے خبر آ گئی تہاڈے چچا عقیل دا بیٹا مسلم شہید کر دیتا گیا۔ مسلم بن عقیل رضی اللہ تعالیٰ عنہ حالات کا جائزہ لین واسطے پہلا بھیجیا۔ مسلم بن عقیل پہلے دن پہنچے فجر دی جماعت 12,000 کوفی پیچھے آ گئے۔ حضرت مسلم بن عقیل نے رکا لکھ دیتا کہ سارے بندے تہاڈا انتظار کر رہے تشریف لے آؤ۔ رکا ادھر پہنچے ہیں ادھر بڑے زیاد نے تمکین آئی کوفی سارے نس گئے۔ مسلم بن عقیل نو شہید کر دیتا گیا ہے۔ تو چھوٹے چھوٹے بچے رات دا ٹائم میں حضرات روندے پھرتے نے پہرے دارا پوچھیا کون کتوں آئے ہو؟ بچے رو کے آندے نے مسلم دے بیٹے لا وارث کوئی نشان مکے پہنچان والا کول امی نہیں کول ابو نہیں کول کوئی ویر نہیں موڈیاں تے جان والا۔ مسلم بن عقیل دی شہادت حضرات جدو شہادت یہ خبریں حسین پاک پر پہنچی ہیں اگر میں تفصیل اندر جاواں بات دور نکل جائے گی۔ حسین پاک فرماندے نے کی مشورہ ہے ساتھی آندے نے جانا چاہیے اے خط دکھاواں گے کہ تسی آپ بلایا ہے کہ انہیں انج کیوں بے وفائیاں کرتے ہو۔ یہ مشورہ کر کے کربلا دے اندر اترے نے محرم دی 2 تاریخیں امام حسین 1450 کلومیٹر تقریباً 1470 کلومیٹر سفر طے کر کے کربلا دے میدان اندر پہنچے نے 58-59 سال دی عمر اتنے گفتگو شروع ہو گئی۔ ابن زیادی فوجیں بار بار آ کے گھیرے پارے نے آندے نے اگے نہیں جان دینا یزید دے نام دی بیعت کرو۔ حسین پاک فرماندے نے مینوں یزید کو ڈائریکٹ جان دیو یا مینوں واپسی جان دیو یا کسے ملک دی سرحد بارڈر تے جان دیو۔ حضرت علامہ احسان الہی شہید رحمت اللہ علیہ فرمایا کر دے اے 3 شرطاں امام حسین نے رکھیاں اینا ظالمہ ایک نہیں مننی مظلومانہ طریقے نال میرے حسین نو شہید کر دیتا۔ 8 دن کربلا دے اندر ہے 10 محرم نو شہادت ہے جب حضرات چچا دے بیٹے شہید بھتیجے شہید بہن دے بیٹے شہید حسین پاک خطبہ دیندے فرماندے کوفے والے ہو کیا تساں نہیں ہو جانتے میرے
متعلق میرے نانے پاک نے فرمایا سی حسین منی وانا من الحسین آندے نے اساں جاننے فرمایا پھر میرا رستہ کیوں روکیا جے کیوں ظلم کری جاندے حسین پاک فرماندے نے کوفے والے ہو بلان والے بھی آپ ہو تلواراں پھڑ کے لڑائی کرن بھی آپ آئے ہو کی گل کچھ ہوش دے نہ کھلو کیا تساں جان دے نہیں میرے متعلق میرے نانے نے فرمایا جنہیں جنتی بیکھنا ہے حسین پاک نو بیکھ لو کیا تسی جان دے نہیں میرا بابا علی رضی اللہ تعالیٰ جڑا فاتح خیبر کوفے والے ہو کیا تسی جان دے نہیں میری امی فاطمہ جیڑی نانے پاک دے دل دا ٹکڑا ہے میری امی میرے نانے دا دل دا ٹکڑا میں اپنی امی فاطمہ دے دل دا ٹکڑا تے میری امی جنتی عورتاں دی سردار میں جنتی جواناں دا سردار کیا تساں بھول گئے ہو کیا تساں جان دے نہیں میرا بڑا بھرا حسن رضی اللہ تعالیٰ نو کیا تساں جان دے نہیں کوفے والے ہو ایک دن مینوں پیاس لگی میرا نانا بے چین ہو گیا اپنی زبان میرے منہ اندر پا کے میرے نانے نے زبان چسا کے میری پیاس ختم کر دیتی اور جس حسین پیاسے ہوں نانا وے کے بے چین ہو جایا کرتا آج کوفے والے ہو 3 دن ہو گئے تسیوں سے حسین دا پانی بند کر دیتا ہے جانور پین اجازت ہے لیکن سیدنا حسین پاک حسین دے ساتھی پانی نہیں پی سکتے اور کوفے والے ہو جن دی پیاس نانے محمد نو برداشت نہیں اسے حسین نو اج تساں پیاسا رکھے ہے کیا تساں جان دے نہیں میرے مقام نو کیا میری عظمت شان نو جان دے نہیں حضرت حسین پاک فرما رہے نے تے ترجمہ بھی سن لو فرمایا ہے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر البرا ہے اے بابا علی ماں میری فاطمہ ہے میں بھائی حسن کا نانا خیر البرا ہے میرے دوفوالو مراتب کو سمجھو نواز محمد بنایا گیا ہوں مجھے گوفوالو مسافر نہ سمجھو میں آیا نہیں ہوں بلایا گیا ہوں میں رویا نہیں ہوں رلایا گیا ہوں میں بلا کے ستایا گیا ہوں خدا جان کیسی یہ ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی خدا جان کیسی یہ ہے میزبانی 72 پیاسوں کا ہے بند پانی نہر فراتی پہ بہرے لگے ہیں میں جنت کا سردار بنایا گیا ہوں جو جھکتا تھا سر بار گاہے الہ میں وہی سر کٹ کے آ کربلا میں بہشت بری میں مکان بن رہے ہیں میں اجڑا نہیں ہوں بسایا گیا ہوں حسین پاک دے ساتھی شہید ایک چھوٹا جا بچہ حضرات علی اصغر 6 ماہ دا بیٹا فرمایا کوفے والے ہو بچے دا کی قصور ہے اے پانی دی بوند بوند تو ترس رہا ذرا پانی دی گھٹ دے دیو ایک ظالم نے تیر ماریا علی اصغر دی حلق اندر لگا خون دے پھوارے نکل پے حضرت حسین پاک نے تیر کھچیا خون دی لب پر کے جو تان سن کے فرمایا یا اللہ دیکھ لے میں اپنے خاندان دی آخری نشانی نو دین تو قربان کر دیتا ہی 3 دن دے ترہائے سید ہویاں خوشک زبانہ پھر بھی بد بد کے جانا دیتیاں میرے غازی شیر جوانہ
حضرت حسین دا ننا بیٹا شہید ہو گیا. یزدانی شہید رحمت اللہ علیہ فرمایا کرتے سن قبر نکی جی کٹ حسین اصغر نو دفنا دیتا. قبر نکی جی کٹ حسین اصغر نو دفنا دیتا. لے او مالکا پلہ جھاڑ حسین دکھلا دیتا. رضی اللہ تعالیٰ حضرات ایک دی اگر شاہ 72 ساتھی شہید ہوئے اگر ایک دی شہادت بیان کر بات کافی دور چلی جائے گی. حضرت حسین پاک خود لڑ پہ میدان کربلا دے اندر محرم دی 10 میدان اندر اترے نے. پہلا اپنی بہن دے گول خیمے دے اندر عورتوں نے سمجھایا میری شہادت دے بعد رونا نہیں پٹنا نہیں ماتم نہیں کرنا. ماں جمی زینب رون لگ پئی. حسین پاک سینے لا کے اپنی بہن زینب نو سمجھان دے نے آندے کی نے اے زینب نہ روی منو جے میں وام مارے جاواں. اے زینب نہ روی منو جے میں مارے جاواں. نانے پاک دے دین دے اتوں جے میں وارے جاواں. وال نہ پٹی گریبان نہ پھاڑی اے وصیت میری. اے بہنا صبر کری دو. اے بہنا گریبان نہیں پھاڑنے سینہ چاہ نہیں کرنا مٹی نہیں سر اندر پانے. بال نہ پٹی گریبان نہ پھاڑی اے وصیت میری. صبر کری تو میری بہنا مدد کرے رب تیری. حسین پاک میدان اندر اترے. حضرات روایات اندر ہوندہ بہادر باپ دا بہادر بیٹا جدر جاندہ دشمنان دیا صفا ویلیاں کرتا جاندہ. 58 سال دی عمر ہے. حضرات ہر بندہ چاہتا ہے حضرت حسین دے سامنے نہ آئے ڈر دے سیر دے ہو رہے. شمر دے چند ساتھیاں نے پہلا بار حضرات قبیلہ مذہج نہ تعلق رکھنے والے ایک ظالم حسین پاک دے بازو دے کیتا. تجھے ہاتھ نہ تلوار پڑی اے بازو بھی کٹ چکا ہے شدید زخمی. اتنی دیر نو ایک ظالم بے ایمان ایک ظالم نے نیزہ حسین پاک دے پیٹ اندر مارے ہیں. نیزہ پار نکل جاندہ ہے. روایات اندر ہوندہ ہے 33 نیزے 43 تلوار. حضرات اتنے زخم کھا کے پھر حسین پاک زمین تے ٹکے. کوفی آندے نے گردن کٹ دے ہو گردن علیحدہ کر دیتی گی گلا کٹ کے علیحدہ جسم علیحدہ. کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے. مال و اولاد راہ خدا میں ابن حیدر لٹانے چلا ہے. ابن حیدر لٹانے چلا ہے. جو مدینے کی گلیوں میں گھوما جس کے گلے کو محمد نے چوما اس گلے کو محمد کا پیارا. اس گلے کو محمد کا پیارا آج کربلا میں کٹانے چلا ہے. کربلا کے مسافر کو دیکھو کربلا کو بسانے چلا ہے. کملی والا تھا جس کی سواری فاطمہ کا نرالا بکاری. نیزوں پر آج نیزوں پر کربلا میں قرآن سنانے چلا ہے. رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین پاک کو شہید کر دیتا گیا. خواتین اہل بیت نو قیدی بنا لیا گیا. خیمیاں نو لٹ لیا گیا. لٹا پھٹا قافلہ حضرات کربلا تو کوفے جا رہے ہیں. ایک برتن اندر حسین پاک دی کٹی گردن چند ساتھیاں دے سر نے
نے حسین پاک دا خون نچڑ نچڑ کے داڑھی سر نو لگ رہا داڑھی دی اوپر وسما لگیا ہویا حضرات میری طرف ویکھیا جے بہن زینب رضی اللہ تعالی عنہ جنوں بھرا صبر دا درس دے کے گیا اپنے ویر دا کٹا پٹا لاشا ویکھ کے صبر کری جاندیاں او دیگر ویلا کوئی وقت کبیلا تے ظلم دا لڑ بھی پٹھا دور کوہندے گردن کولوں حسین مگتوں نے پٹھا میں صدقے ونجا اس بین زینب کولوں جس ویر کوہندہ ڈٹھا حسین پاک دی کٹی گردن جدو کوفے دے اندر پہنچی میرے آقا جندنا محبت کریا کر دے جنہ ہوگانو جمعہ کر دے جس گردن تے ایمان نے کھڑنا اسے لیا کر دے جس گردن نبی پاک سنگیا کر دے حضرات میرے آقا سجدے اندر جان دے حسین نبی پاک دی کان دے بہ جاندا میرے آقا حسین دی محبت اندر سجدے نو لمبیا کر دیں دے نماز دا سجدہ لمبا کر دیں دے او حسین رضی اللہ تعالیٰ عنہ میرے آقا جے ویندے بچے رو رہے میں نبی پاک بے چین پریشان ہو جاندے میرے آقا نماز پڑھتے بچے آپ نال کھیل دے آقا فرماتے سی ابھی انہوں کچھ نہ کہو حضرات اتنا پیارا نواسا میرے آقا جندے سر بالاں دے نال کھیل دے بالاں تے بوسے دیا کر دے جندی گردن پیٹ تے ہونڈاں تے بوسے دیا کر دے اسے حسین دی اج کٹی گردن خون نہ لت پت کٹی گردن جدو کوفے دے اندر پہنچی عبید اللہ ابن زیاد کوفی گورنر زیم ظالم بیمان اہل بیت دا بے ادب تے گستاخ انہیں سوٹی چھڑی پھڑی ہے حسین پاک دی کٹی گردن بند ہے حضرات دو روایت ایک صحیح البخاری ایک ترمذی دی روایت ہے انس بن مالک بیان کرتے ہیں ابن زیاد گورنر نے چھڑی پھڑی ہے حسین پاک دی گردن کٹی جدو کوفے اندر کٹا سارا آیا حسین پاک بھی ہونٹا دے انج چھڑی ٹچ کرتا ہے چھڑی ہونٹا دے مار دا ہے کدے نک دے کدے ہونٹا دے کدے نک دے کدے ہونٹا دے چھڑی مار کے تنزن گلہ کری جاندا حسین دے متعلق تنزن گلہ کرتا ہے آندہ سونا بڑا سی مارے آگیا اللہ میری توبہ ہونٹا دے نک دے چھڑی ماری انس بن مالک بزرگ صحابی نے نہیں رہا گیا فرمان دے اے گورنر تیرا ستیہ ناس ہوئے بد نصیبہ اہل خاندان رسول سارا اجاڑ کے رکھ دیتا ہی سارے مرد قتل کر دیتے ہی اجے بھی تیرا ہاں دے اندر ٹھنڈ نہیں پئی حسین پاک نو شہید کروا دیتا ہوٹاں دے اجے چھڑیاں ماری جانا ہے اے بد نصیبہ بدبختہ بدتمیزیاں نہ کر ہوٹاں دے اجے چھڑیاں نہ مار خدا دی قسم میں ویکھے جنہ ہونٹاں تے تو چھڑیاں ماری جانا ہے آمینہ دلال انہ ہونٹاں نو چوسیا کر دے سن انہ ہونٹاں نو چمیا کر دے سن بد نصیبہ نہ کر انج تے ظلم نہ کر حضرات میری طرف ویکھے آجے اے ہٹ جاندہ ہے رک جاندہ ہے بزرگ صحابی نے کچھ نہیں کیا لیکن ایتھے میں کروایا تو سنا دینا جن نے حسین پاک دے ہونٹاں تے چھڑی ماری حسین پاک نے بدتمیزیاں کی دیاں حسین پاک اور اہل بیت دا بے ادب گستاخ ایک وقت آیا ابن زیاد نو کسے قتل کر دیتا اہل بیت دا بدلہ لیا انہوں قتل کر کے اندھی کٹی گردن اسی طرح کوفے دے بازار اندر آئی اندھی کٹی گردن پئی ہے لوگ بیندے نے آندے نے آگے رستہ دیندے نے کی آیا ہے ایک سپ آ جاندہ ہے ازدہا آ جاندہ ہے ابن زیاد حسین پاک دے نک ہونٹا دے چھڑیاں مارن والا اے دے منہ دے اندر آ کے سپ داخل ہو جاندہ ہے کچھ دیر بعد نک والے پاسوں نکلتا ہے نک جو داخل ہو کے منہ والے پاسوں نکلتا ہے سپ باہر نکل کے نک ہونٹا دے ڈنگ مار کے دسنا چاہتا ہے لوگوں اے او بدتمیز بندہ اے او بد نصیب بندہ جنہیں اہل بیت نہ بدتمیزیاں گستاخیاں بے ادبیاں کیتیاں حسین پاک دا قاتل حسین پاک دا بے ادب گستاخ ہے اے دنیا تے ذلت رسوائی چکھ رہا سب ڈنگ مار مار کے دسنا چاہتا ہے اور لوگاں نو تاثرات دے رہا کی عظمت آل نبی بھول نہ جانا لوگو ایک
ایک باری میرے نال محبت نہ آخری جملے گل مک گئی محبت نہ ذرا پڑھو گا عظمت آل نبی بھول نہ جانا لوگو انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا عظمت آل نبی بھول نہ جانا لوگو نبی پاک فرماندے ہیں حسین منی وانا من الحسین عظمت آل نبی بھول نہ جانا لوگو نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے ہیں حسن و حسین جنت اندر اے جنتی جواناں دے سردار عظمت آل نبی بھول نہ جانا لوگو دیکھنا کہیں غیر کی باتوں میں نہ آنا لوگو حضرت حسین پاک گلا کٹا لیا ظلم دے سامنے جھکے بولو ظلم دے سامنے نہیں جھکے جو جوان بیٹے کی میت پر نہ رویا وہ حسین جس نے سب کچھ کھو کے کچھ بھی نہ کھویا وہ حسین جو دہکتی آگ کے شعلوں پہ سویا وہ حسین جس نے لہو اپنے سے دنیا کو دھویا وہ حسین رضی اللہ تعالیٰ عنہ حسین پاک نے ظلم دے سامنے گردن نہیں جھکائی گردن کٹانا گوارا کر لی جنوں ظلم آکھے آخری دم تک انہوں ظلم آکھے ہے سبق ہے شہادت امام حسین حضرات سبق اخذ کر کے میں توڑے تک پہنچانا چاہنا خدا دی قسم لکھا اسباق دے مبنی اے پیغام ہے حسین پاک نے جبر دے ظلم دے سامنے جھکنا گوارا کیتا بولو جھکنا گوارا نہیں کیتا کٹنا گوارا کر لیا گل مک گئی یہ حسینی تذکرہ ہے یہ حسینی تذکرہ ہے جس پہ سوال فدا ہے جنہوں نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے مولا علی کا گھران کہہ دو سبحان اللہ پتہ لگ جائے اہل بیت حسین پاک دے دیوانے بیٹھے نے موسم ٹھنڈا ہو گیا ذرا کہو سبحان اللہ کڑی ہے میں تینوں کی کرا تو چل دی بڑی تیز ہے کتے کڑی آج روک روک کے چل دی خدا دی قسم میں نو مزہ آ رہا ہے حضرت حسین دی عظمت اندر کلمات پڑھ دے ہیں اہل بیت دی شان بیان کر دے ہیں یہ میں ساریاں باتاں اس لیے کر رہے ہیں تاکہ میرے پراواں دے دل اندر اہل بیت دی محبت پیدا ہو جائے اور ناسبیت اس ملک کائنات چو ختم ہو جائے اللہ کرے حسین پاک نہ سارے محبت کرنے والے بن جائیے اور خدا دی قسم ناسبیت دنیا اندر ذلیل آخرت نو ذلیل حسین آج بھی زندہ باد کل بھی زندہ باد حوض کوثر تے زندہ باد جنت اندر حسین زندہ باد آکھو رضی اللہ تعالیٰ عنہ سنو محبت نال یہ حسینی تذکرہ ہے یہ حسینی تذکرہ ہے جس پہ سوال فدا ہے جنہوں نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے مولا علی کا گھرانہ وہ ہے مولا علی کا گھرانہ پہلے خط لکھ کے ان کو بلایا گیا پہلے خط لکھ کے ان کو بلایا گیا پھر نبی ذاتوں پر ظلم ڈھایا گیا ہائے کیسا کلمہ گو تھے ہائے کیسا کلمہ گو تھے ان کی عظمت کو نہ سمجھے جن کا نوکر ہے سارا زمانہ وہ ہے مولا علی کا گھران جن کا نوکر ہے سارا زمانہ وہ ہے مولا علی کا گھرانہ ننھے اصغر کو جب خون ننھے اصغر کے جب خون بہنے لگے ننھے
اصغر کہ جب خون بہنے لگے تب حسین ابن حیدر یہ کہنے لگے صبر دامن کا نہ چھوٹے چاہے ساری دنیا روٹے بیٹا نانے کو منہ ہے دکھانا بیٹا نانا کو منہ ہے دکھانا یہ ہے مولا علی کا گھرانہ یہ حسینی تذکرہ ہے جس پہ سپالی فدا ہے جنہوں نے سیکھا نہیں سر جھکانا وہ ہے مولا علی کا گھرانہ وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا رب العالمین دے دعا ہے اہل بیت دی سچی محبت حسنین کریمین دی سچی محبت اللہ پاک نصیب فرمائے آئندہ جمعہ انشاءاللہ سیدنا حسن پاک رضی اللہ تعالیٰ عنہ حضرت حسین پاک دے بڑے پرا نبی پاک دے بڑے نواسے سیدنا علی فاطمہ دے بڑے بیٹے سیدنا امام حسن رضی اللہ تعالیٰ عنہ دی عظمت شان فضائل و مناقب اور زندگی دے آخری لمحات انشاءاللہ تذکرہ ہوئے گا اللہ میری دعا حاضری قبول فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین